جڑی رات آ رہی ہے نا شب برات یہ آ رہی ہے توبہ دی رات توبہ رب نو بڑی پسند ہے نوجوان توبہ کرے رب نو ایڈی کوئی چیز پسند نہیں جنہیں نوجوان دی توبہ رب نو پسند ہے اگر نوجوان توبہ کرے تے اللہ کریم انہوں اپنے ولیاں چ شامل کر لیندے اولیاء اللہ دے اندر شامل کر لیندے نیک توبہ کرے اللہ دے درجے بلند کر دے گناہگار توبہ کرے اللہ او دے گناہاں دی معافی نصیب فرما دیندے میری ملت دے نوجوانوں آ رات آ رہی توبہ دی رات آ رات آ رہی اپنے رسے رب نو منامن دی رات ایک دن اللہ دے نبی حضرت موسیٰ نے عرض کی تھی یا اللہ بارش نہیں ہو رہی قوم آ کے عرضہ کر دی نبی اللہ بارش کرو دی دعا کرو آپ نے فرمایا آؤ کھلے میدان تیہ چلیے تے بارش دی دعا کریے اللہ دے نبی ہاتھ چکے عرض کی تھی تیرا نبیاں قوم آ گئی بارش دی ضرورت ہے اللہ فرمایا بارش تے نازل ہو جائے گی دعا بھی قبول ہے پر اجے نہیں آنی یا اللہ کیوں فرمایا تو ہاڑے قوم دے اندر ایک نوجوان ہے انہوں ساری زندگی گزر گئی میری نافرمانیاں کر دیا وہ بندہ باہر نکل جائے اسی بارش بھیج دیواں گے وہ دے گناہاں دی نحوست دی وجہ تو بارش نہیں آ رہی اللہ دے نبی موسیٰ کلیم نے فرمایا بھائی رب فرماندہ بارش تے آ جائے گی پر تو ہڈی قوم چے ایک منحوس ہے وہ دے گناہاں دی نحوست دی وجہ تو بارش نہیں آ رہی باہر نکل جائے بارش آ جائے گی بھیڑ والیو پتہ سارے نو اپنی اپنی کیتی دا ہوندہ ہے اس انسان نے جدو اپنے گرے پانچ چھاتی ماری نا انہیں زندگی دے پچھلے گناہ یاد آگئے انہیں ایج کر کے روکے آسمان بل ویکھیا تے کہنے لگا میرے گناہ نہ تیرا کی بگڑے ہے میرے گناہ نہ تیرا کی بگڑے ہے آسمان بل ویکھے کہنے لگے یا اللہ میرے گناہ نہ تیرا کی بگڑے آئے رو کے کہنے لگا یا اللہ جی اج میں باہر نکل گیا بارش تے آ جائے گی قیامت تک میری نسل لوگاں نے میرے مارنے نہیں انہاں دا باپا دادا بڑا گناہگار سی رو کے کہنے لگا یا اللہ میں چھپ کے گناہوں کردا رہا ہوں اج میں تیرے کول چھپ کے توبہ کرن لگا عرض کر دے یا اللہ معافی دے دے اج میرے گناہاں دی معافی دے دے نوجوانوں نالے روندے نالے آسمان بل ویکھدائے نالے عرضاں کردے ہوئے فضل تیرے دی آس کریمہ اور امید نہ کوئی اس صدقہ اپنے پاک نبی داؤ اے بخش خطا بخش خطا جو ہوئی پتہ نہیں کڑے درد نالوں نے اللہ دی بارگاہ چ توبہ کی تھی اچانک چھم چھم بارش آ گئی اللہ دے نبی نے عرض کی تھی یا اللہ باہر بھی کوئی نہیں نکلے آؤ عرض کی تھی یا اللہ بارش بھی آ گئی اللہ نے فرمایا موسیٰ وہ بھی میری صلح ہو گئی ہے عرض کی تھی یا اللہ منو بندہ بھی کھا دے جنہیں آج اپنے رب نو یاد کیتا ہو اپنے رب نو راضی کر لے آئے اللہ فرمایا موسیٰ ساری زندگی گناہ کرتا رہا ہو نہ کسے نو نہیں بکھایا ہو ان کی میں بکھا دے ماں ان تے ساڑی صلح ہو گئی فرمایا ان کی میں بکھا دے ماں ان تے ساڑی صلح ہو گئی آج جڑی رات شب برات آ رہی نا اے تو آڑی تے میری رب نہ صلح کران آ رہی میری ملت دے نوجوانوں صلح کر لیو شیطان انسان دے دل وچ اے وسوسہ ڈال دے کہ کل گناہ کیتا سی توبہ کیتی سی آج پھر کر لیا ہن کیڑا منہ لے کے رب کول جانا ہی نہ جائیں اللہ فرماتا بندیا کدھر شیطان دے آنکھیں لگ کے میرا بوا نہ چھڑ دیں اللہ فرماتا گناہ ہو جائے پھر آ جا پھر ہو جائے پھر آ جا پھر ہو جائے پھر آ جا پھر ہو جائے پھر آ جا جے تیری گناہ دی عادت ہو گئی ہے ساڑی بھی معافی دی عادت ہو گئی ہے اللہ فرماندہ تو آ جایا کر تو کدھر شیطان دے آنکھیں لگ کے رب دا بوہ نہ چھڑ دیں آ جایا کر توبہ کر لیا کر میرے تے تیرے نبی نے فرمایا جڑا گناہ کر کے توبہ کر لوے میرے آقا نے فرمایا او انج سمجھے جو میں گناہ کیتا ہی نہیں جو میں کیتا ہی نہیں جدو آدم علیہ السلام نو بنا کے نا اللہ نے فرمایا سجدہ کرو سارے فرشتیاں سجدہ کیتا شیطان اکڑ گیا اللہ فرمایا سجدہ نہیں کردا کہنے لگا میں نہیں کرنا کہنے لگا میں نہیں کرنا اللہ نے فرمایا نکل جا
پھر میری بارگاہ چوں فخرج منہا فإنک رجیم وإن علیک اللعنۃ الی یوم الدین، فرمایا قیامت تک تیرے تے لعنت برسن گیاں، نکل جا مردودا۔ وہ ٹریا نا تے مڑ مڑ آدم ول ویکھے، مڑ مڑ آدم ول بڑے غصے نہ ویکھے۔ اللہ فرمایا ذرا واپس آنا، واپس آیا۔ اللہ فرمایا اے میرے آدم ول انج کیوں ویکھنا ہے؟ کہنے لگا ادی وجہ تو میری ہزاراں سال دی عبادت ضائع ہو گئی، میں تیرے قرب والا، ادی وجہ تو اج میں تیرا مردود ہو گیا، میں آدم کو بدلہ لینا ہے۔ فرمایا کیویں بدلہ لمے گا؟ کہنے لگا مینوں تیری عزت دی قسم ہے ربا، فبعزتک لأغوینہم اجمعین، مینوں قسم تیری عزت دی میں ادے پتراں نو اغوا کر لینا ہے، لأقعدن لہم صراطک المستقیم، وہ جڑا رستہ تیرے ول آندا نا میں اس راہ تے پہ جانا ہے، میں تیرے بندیاں نو تیرے تک نہیں ہون دینا، میں تیرے بندیاں نو تیری بارگاہ چ نہیں ہون دینا، تے جدوں تو قیامت نو نہ بندیاں نو دوزخ وچ سٹے گا میرا بدلہ پورا ہو جائے گا۔ اللہ فرما تو میری عزت دی قسم چکی ہے نا تے منوں بھی اپنی عزت دی قسم ہے۔ کہنے لگا تو کیوں قسم چکنا ہے؟ اللہ فرمایا 80 سال زندگی میں دیواں گا، 90 سال زندگی میں دیواں گا، 100 سال زندگی میں دیواں گا، ساری زندگی میرا بندہ تیرے اکھ لگ کے گناہ کرے گا، پر جدوں دا آخری ویلا آیا نا تے انہیں اکھ وچ اتھرو لیا کہ ایک باری معافی مانگ لی تے مینوں اپنی عزت دی قسم ہے ساری زندگی دے گناہ معاف کر دیواں گا، میں بھی معاف کر دیواں گا۔ عدد دن اللہ نے قلم نو فرما تقدیرہ لکھ، قلم لکھن لگی نا تے قلم نے عرض کی تھی یا اللہ لکھنا کیے، نون والقلم وما یسطرون، قلم لکھن لگی تے اللہ فرمایا قلمیں کی لکھیں گی؟ یا اللہ حکم ہو بے، فرمایا پہلے آدم علیہ السلام دی امت دا قانون لکھ۔ یا اللہ کی قانون ہے؟ فرمایا قانون ہے وے آدم دا جڑا پتر تے امتی نیکیاں کرے گا جنت چ جاوے گا تے جڑا گناہ کرے گا دوزخ چ جاوے گا۔ قلم نے لکھ کے عرض کی تھی اگے کی لکھا؟ فرمایا ہن حضرت نوح علیہ السلام دی امت دا قانون لکھ۔ یا اللہ قانون کیے؟ فرمایا قانون پرانا ہی ہے، نیک جنت چ جان گے گناہگار دوزخ چ جان گے۔ قلم نے لکھ کے عرض کی تھی اگے کی لکھا؟ فرمایا ابراہیم دی امت دا قانون۔ یا اللہ قانون کیے؟ فرمایا قانون پرانا ہی ہے، نیک جنت چ جان گے گناہگار دوزخ چ جان گے۔ قلم نے لکھ کے عرض کی تھی اگے کی لکھا؟ فرمایا داؤد علیہ السلام دی امت دا قانون لکھ۔ یا اللہ قانون کیے؟ فرمایا قانون پرانا ہی ہے، نیک جنت چ جان گے گناہگار دوزخ چ جان گے۔ لکھ کے عرض کی تھی اگے کی لکھا؟ اللہ فرمایا موسیٰ دی امت دا قانون۔ یا اللہ انہاں دا قانون کیے؟ فرمایا قانون پرانا ہی ہے، نیک جنت چ جان گے گناہگار دوزخ چ جان گے۔ عرض کر دیے اگے کی لکھا؟ اللہ نے رضا فرمایا عیسیٰ علیہ السلام دی امت دا قانون لکھ۔ عرض کر دیا اللہ انہاں دا قانون کیے؟ اللہ نے فرمایا قانون پرانا ہی ہے، نیک جنت چ جان گے گناہگار دوزخ چ جان گے۔ قلم نے لکھ کے عرض کی تھی اگے کی لکھا؟ اللہ نے فرمایا آخری نبی امت محمدی امت دا قانون لکھ۔ قلم نے پوچھے ہی نہیں، آپ ہی لکھن لگی۔ اللہ نے فرمایا نکل میں ٹھہر جا کی لکھن لگی ہیں۔ عرض کر دیا اللہ قانون بدلتا ہی نہیں، نہ پرانا قانون لکھن لگی ہیں۔ اللہ فرمایا کل میں ٹھہر جاؤ ایتھے قانون بدلنے۔ عرض کر دیا یا اللہ کی لکھا؟ فرمایا لکھ امت گناہگار رب بخشن قانون ہی وکھرا، سارے نبیوں دی امتاں دا قانون وکھرا، محمد عربی دے نوکراں دا قانون وکھرا۔ فرمایا لکھ امت مذنبۃ ورب غفور، لکھ امت گناہگارے تے رب بخشن ہارے۔ میری ملت دے نوجوانوں بڑا بدبخت ہونا ہے بندہ جڑا اس رات بھی اپنے رسے رب نو نہ منا سکے۔ یہ رات سون دی رات نہیں، یہ جاگن دی رات آ رہی، انہوں کہندے نے شب برات۔ برات دا مطلب ہوندا ہے آزادی، شب دا معنی ہے رات، یعنی آزادی دی رات۔ آ رہی ساڑی دوزخ تو آزادی دی رات، آ رہی شب توبہ، آ رہی توبہ دی رات۔ در جوانی توبہ کردن شیوائے پیمبری، یاد رکھو جوانی چا توبہ کرنا ہے نبیان دا شیوائے۔ در جوانی توبہ کردن شیوائے پیمبری، وقت پیری گرگ ظالم میں شود پرہیزگار۔ او بڑھے بارے تے بھیڑیا بھی بڑا پرہیزگار ہو جاندہ ہے۔ وہ کہندہ میں گناہ کردہ نہیں، اور تو کردہ نہیں تیرے کلو ہندہ نہیں۔ یہ تا مطلب ہے توبہ تے ادو کرنی چاہی دیئے جدو انسان گناہ تے قادر ہوئے اس ویلے گناہ نو چھوڑے، او دا رب بڑا ہی راضی ہوندہ ہے۔ اللہ فرماندہ آ ویکھو انہیں میرے واسطے گناہ چھڑ چھڑیا۔ اللہ قرآن جو فرماندہ ہے، اللہ فرماندہ ہے تو ایک باری میرے لئے گناہ چھڑ کے توبہ تے کر، فَأُولَئِكَ يُبَدِّلُ
اللہ سیئاتہم حسنات، اللہ فرماندا میں تینوں گناہاں دیاں نیکیاں بنا دیواں گا۔ ایک دن نا حضرت عمر فاروق دا دور خلافت، ایک نوجوان شراب پی کے تے مدینے دی گلی چ جا رہا، ہاتھ چ شراب دی بوتل، نشے دی حالت چ جا رہا، اچانک دی نگاہ اٹھی تھی او سامنے گلی چ حضرت عمر فاروق آ رہے، عمر فاروق دے چہرے تے دی نگاہ پئی تے اودا تے نشہ ہی اتر گیا، انہوں خیال آیا کہ تے عمر ایدی تلوار نے تے کدے اپنے بیگانے دا فرق کیتا ہی نہیں، انہیں تے میری گردن اڑا دینی ہے۔ انہیں ارد گرد دیکھا کو گلی ملے تے دوڑ جاواں پر کوئی گلی نہ ملی۔ تو انہوں پتہ ہے کہ جدو بندے نو کوئی راہ نہ لبے پھر انہوں رب دا راہ لبدا ہے۔ وہ بڑھے وارے جڑا بابا کدے مسیتے نہیں گیا، جدو نوہ دھکے مار کے کٹ دیاں وہ بھی مسیتے آ جاندہ ہے، تے مسیتوں آواز ہوں دیئے ہون بھی آگے ہیں، ہون بھی قبول ہے۔ تسی فیکٹریاں چا کام کر دیو 5 دن بندہ چھٹی کرے تے فیکٹری والے ہو دی پکی چھٹی کر دے دل، ادھا مطلب فیکٹری جو 5 دن چھٹیاں کرے تے پکی چھٹی ہے۔ رب فرماندہ ساری زندگی چھٹی کی دیا، ایک حاضری لوا جا، اسی پچھلیاں بھی ساری ہلا دے وانگے، حاضری لگوا جایا کر، پچھلیاں بھی تیریاں حاضری ہلا دے وانگے۔ اس نوجوان نے شراب دی بوتل پکڑی تے رو کے آسمان بل بکھیا تے رو کے کہنے لگا کدے آج بچاویں نا، کدے آج مرکلو بچاویں نا۔ نوجوانوں دیا کا جتلو آگے رو کے آسمان بل بکھدائیں، نالے روئی جاندہ نالے بے کے کہندائیں رحمت دا دریا الہی ہر دم بگدا تیرا اے جے ایک قطرہ بخشے مینوں کم بن جا کے کہنے لگا یا اللہ پھلا والے درختانوں پھلی لگ دینے، کنڈیاں والے انہوں کنڈے ہی لگ دینے، نہ تے کنڈیاں والا کنڈے گناہوں کے بیج بیٹھا ہوں، تو تے رحمت پھلا والا ہے یا اللہ، تو تے رحمت پھل لئی جاؤ۔ عرض کر دے یا اللہ بچہ ماں کلو مار کھا کے ماں دی گودی چیوں دائی، انہوں پتہ ہی ہوندہ ماریا بھی ماں ہونے میں، نینو چپ بھی ماں نہیں کرانا ہے، کہ رو کے کہنے لگا جب معافی دے دے، مینوں پتہ ہے گناہ بھی تیرے کیتے نے، معافی بھی تو ہی دینی، معافی دے دے ترلائی کیتا۔ ادھر عمر فاروق نڑے آگے، آپ نے پتہ سی یہ شراب پیندے، فرمایا کتھوں آ رہے ہیں؟ کہنے لگا بابا جی میں دودھ لے کے پیاؤں دا سا۔ فرمایا دودھ لے کے کتھے دودھ؟ انہیں شراب دی بوتل تے کپڑا لپیٹ لیا، چادر لپیٹ لی، کہنے لگا اے بوتلے جو دودھ لے کے آیا۔ فرمایا اے چادر کیوں لپیٹی؟ کہنے لگا جو دودھ گرم بڑا سی تے بوتل پکڑی نہیں سی جا رہی تو میں اوپر چادر لپیٹ لی۔ عمر فاروق نے فرمایا چادر کھول، نالے چادر کھولے تے نالے رووے تے نالے آسمان بلوے کیا کہ کدے آج بچاویں نا، کدے آج بچاویں۔ نوجوانوں جدوں نے شراب دی بوتل تو چادر کھولی تے حضرت عمر فاروق نے ویکھیا تے بوتل وچ گرم گرم دودھ۔ عمر فاروق ایک باری اودے وال تے ایک باری بوتل وال ویکھ کے فرمان لگے پتہ تینوں بھی ہے تے پتہ مینوں بھی ہے، شراب دی بوتل وچ دودھ ہے بھی گرم، سچی دسی کیتا کیا۔ وہ دی چیخ نکل گئی تھے آسمان وال ویکھ کے تے رو کے کہنے لگا وہ دا ترلا ہی کیتا ہے، ترلا ہی کیتا ہے۔ عمر فاروق نے پھڑ کے سینے لایا، متھا چم کے فرمان لگے لگدا جو کہ سچی توبہ کی دیا، تیری توبہ نے دس دیتا ہے کہ جو سچی توبہ کریے تو جڑا شراب دا دودھ بنا سکتا ہے نا وہ گناہوں دیا نیکیاں بھی بنا سکتا ہے۔ فَأُولَئِكَ يُبَدِّلُ اللَّهُ سَيِّئَاتِهِمْ حَسَنَاتٍ، اللہ فرماتا بندیا یہ گناہ کاری لویں تے توبہ کر لیا کر، میں تیرے گناہوں دیاں بھی نیکیاں بنا دے مانگا، تیریاں غیر حاضریاں بھی میں حاضریاں لا دے مانگا۔ میری ملت نوجوانوں بھیڑ والے ہو، قرب و جبار تو تشریف لے آنے والے ہو، تسی کو گلی چیز ہوئے تو اگ لائیے تو نہیں نہ لگ دی، کوئی بھی گلی چیز ہوئے انہوں اگ نہیں لگ دی۔ صوفیاء فرماندے نے بندیا تو بھی اللہ کل جانا ہے گلہ ہو کے جائیں کدھر
اتھرواں دے نال کدرے وضو دے پانی نال کدرے گلا ہو کے جاویں تاکہ تو بھی دوزخ دی اگ تو بچ جاویں اے رات آ رہی آنسواں دی رات رون دی رات اپنے رسے رب نو مناواں دی رات اے گھر چ 3-4 بچے ہون نا تے انہاں بچیاں چ جڑا بچہ جلدی رو پوے نا ماں او دا بڑا خیال رکھ دی ماں نے گھر چ چنگا چوکھا پکایا ہوئے تے گھر نہ ہوئے تے ماں او دے لئی چنگی بوٹی رکھ دی ہے باقی بچے اعتراض کرن نا تے ماں کہندی او رو پیندا نا او رو پیندا ہے ادا مطلب ہے جڑا رو پوے نا او دا کم جلدی ہو جاتا ہے اللہ فرماندہ تو بھی رویا کر میرے تیرے نبی نے فرمایا ابکو فَإِلَّمْ تَبْكُوا فَتَبَاكُوا حضور نے فرمایا جے تینوں رونا نہ آوے تے رون والا موئی بنا لیا کر او دی رحمت لو تیرے تے ترس آ جائے اللہ نو نوجوان دی توبہ بڑی پسند ہے رب انتظار کر دے کہ کدو گناہگار نوجوان آ جائے تے میں او دی توبہ قبول کر کے میں اپنے ولیاں چ شامل کر لواں نوجوانوں جدوں اللہ دے نبی حضرت یوسف علیہ السلام نو زلیخا او 7ویں کوٹھڑی چ لے گئی نا 7ویں کوٹھڑی 7 کمرے 7 تالے نوجوان عورت وقت دی ملکہ دھرتی تے زلیخا ورگی سونی کوئی نہیں تے یوسف ورگا حسین کوئی نہیں اس طرح کر کے زلیخا نے دوپٹہ اتاریا تے اس طرح سٹیا اس کمرے چ زلیخا دا بت سی اس بت دے چہرے تے جا کے دوپٹہ گریا حضرت یوسف علیہ نبی علیہ السلام ویکھ کے فرمان لگے زلیخا اے بت دے چہرے تے دوپٹہ کیوں سٹے کہنے لگی میں دی عبادت کر رہی ہوں اے میرا معبود ہے میں دے چہرے تے پردہ کر دیتا ہے میں گناہ کرن لگی ہوں میرے رب مینوں گناہ کردا ویکھے نا تے حضرت یوسف تڑپ کے فرمان لگے زلیخا تیرا رب نہیں پیا بے خدا پر میرا رب پیا بے خدا ہے اس ویلے زلیخا حضرت یوسف دے قریب آئی میری ملت دے نوجوانوں 7 کمرے ہومن 7 تالے ہومن ویکھن والا بھی کوئی نہ ہوئے وقت دی ملکہ ہوئے دوپٹہ اتار کے تے وغلقت الابواب وقالت حیت لک تے قرآن کہندہ ہے وقالت حیت لک یوسف دے قریب آکے کہنے لگی بے یوسف جلدی کر اس یوسف دی پاکیزگی تو صدقے نہ جاواں جنہیں اوتھے بھی آکھیا قال معاذ اللہ فرمایا اللہ دی پناہ یاد رکھنے دل دی تختی تے نوٹ کر کے لے جو تنہائی دی نیکی انسانوں کمال تک پہنچا دے دیئے تے تنہائی دا گناہ انسانوں زوال تک پہنچا دے دے جڑ ویلے زلیخا قریب آئی ادو اگے کی ہویا پڑھا قرآن کہندے تے ہو گیا سی صاحب چنگیاں پلیاں تقریر لچھے دار کر دے سو اج کیڑے پینڈے پا لیا جے پر آج جڑا ممبر رسول ہے نا اے ممبر میرے کل تقاضا کردا ہے کہ آج جڑے نوجوان ادھی رات رات ڈھلی تے اجے تک سنن لئی بیٹھے نے میں انہاں نو کچھ دے کے بھیجا ایک گھر جاون تے انہاں دا بستر تے دل نہ لگے انہاں دا دل کرے میں وضو کر کے مصلی تے بیٹھ جاواں اللہ کرے میری ملت دے نوجوانوں نو آج اگر آتا لگ جائے ہن زلیخا قریب آئی تے اگے کی ہویا سنو قرآن اللہ نے ارشاد فرمایا وَلَقَدْ هَمَّتْ بِهِ وَهَمَّ بِهَا لَوْلَا أَن رَأَىٰ بُرْهَانَ رَبِّهِ پروردگار نے فرمایا زلیخا نے یوسف دا ارادہ کر لیا یوسف نے بھی زلیخا دا ارادہ کر لینا سی لولا أن رَأَىٰ بُرْهَانَ رَبِّهِ یہ یوسف اپنے رب دی دلیل نہ ویکھ دے او دلیل کی ہے جڑے پہلے زلیخا یوسف دے قریب آئی اللہ دے نبی نے گھبرا کے دیوار بل ویکھے آؤ آپ نو دیوار چاپ دے ابا جان حضرت یعقوب علیہ السلام نظری آئے انہاں اپنے دندہ دے نیچے انگلی دبائی ہے نالے فرما دے نے یوسف پترہ نبی ہے پتر بھی نبی دے گناہ نہ کری پتر نبیاں دی فرشتی چو نکل جائیں گا ابا جی نے فرمایا پترہ دوڑ جا پترہ دوڑ جا اللہ دے نبی یوسف نے دوڑ لگا دی تھی تالے ٹوٹ دے جا رہے دروازے کھل دے جا رہے بھیڑ والے پتہ چلی آؤ پیچھے سائیں جوں دے اور بچانے آئی جاندے پیچھے سائیں جوں دے اور تے بچانے آئی جاندے نے مصر دی 7ویں کوٹھڑی چ یوسف ہے تے مرشد تے ابا جی کتے نے کنان وچ
کتھے کنان تے کتھے مصر، پر ابا جی آگے تے فرمایا دوڑ جا، پڑھے لکھے بیٹھے ہو میں آسان کرا، کمرے نو تالا لگا کے بندہ اس بندے نو آکھے دوڑ جا، وہ دوڑے گا نہیں نا، کیوں؟ انہوں پتہ تالا لگے ہے۔ پر جدو یوسف نو سائیاں آکھے نا دوڑ جا، تو یوسف دروازے والی دوڑے، کیوں؟ کدے غور کیتا جے بچے نو کوئی ہوا چ اچھالے تے بچہ روندہ ہے، ماں اچھالے تے بچہ ہس دے، کیوں؟ کیونکہ بچے نو ماں تو یقین ہوندہ میری ماں میں نو ڈگر نہیں دینا۔ یوسف نو سائیاں تے ہو رہے کہ نہ کو مانسی کے سائیاں ڈگر نہیں دینا۔ یوسف دروازے وال دوڑے تے تالے بھی ٹوٹ دے جا رہے، سائیاں بھی مان نہیں توڑے۔ وہ ایک آجڑی پہ بکریاں چاہ رہے نا، تے اثر تے ڈیگر دا ویلا ہویا تے ایک بکری اجڑ جو وچھڑ گئی، تے جیڑی بکری اجڑوں وچھڑی وہ بگیاڑاں جو گی، بکری وچھڑی کے پیچھے بگیاڑ لگیا، بکری ڈردی ڈردی دور چلی گئی تے انہیں اونچی جگہ تو چھلانگ لگائی تے نیچے دلدل سی، پیچھے دلدل وچ بگیاڑ نے چھلانگ ماری تے وہ بھی دلدل جب پھس گیا تے بکری بھی پھس گئی، تے بگیاڑ روے تے بکری ہسے، بگیاڑ بکری وال وے کے کہنے لگا ڈوب کے ماں بھی مر چلے تے ڈوب کے تو بھی مر چلی ہے، میں رونا تو کیوں ہسنی ہے؟ تے بکری کہنے لگی سورج وال وے، بگیاڑ نے سورج وال ویکھیا تے کہنے لگا ڈیگر دا ویلا ہو گیا، اثر ہو گئی تے سورج ڈوب چلیا، شاماں پہ چلیاں تے دے چا ہسن والی گل کیڑی ہے؟ بکری کہنے لگی وے تھوڑی دیر بعد شاماں پہ جانیاں نے، میرے مالک میرے آجڑی نے بکریاں چار کے گھر جانا ہے، انہیں باڑے چ جا کے بکریاں گرنیاں ہونے، بچ میں نہیں ہونا ہوں، میرے سائنوں میریاں فکرہ لگ جانیاں نے، انہیں میں نو ڈھونڈنے آ جانا ہے، انہیں میں نو کڈ کے لے جانا ہے، کہ میں ہسنی ہوں، تیرا کی بنے گا، تیرا تے مالک ہی کوئی نہیں، نوجوانوں پتہ چلیا پیچھے سائیں جوندے ہون بچانے آئی جانے۔ لے کہ اپنے سر دا کو سائیں رکھے آجے، اپنے سر دا کو سائیں رکھے ہو تاکہ تواڈی حفاظت کرے، تانوں گناہاں تو بچا کے رکھے، کو سائیں رکھے ہو جڑا تواڈے ایمان دی راکھی کرے۔ جدو یوسف تے زلیخا دوڑے نا، گل توجہ ہے نا میری بات، ستواں دروازہ کھولیا تو یوسف نکلے نا، اس طرح کر کے زلیخا نے پچھو پکڑیا، اس طرح یوسف دی قمیض پھٹ گئی پچھو، یوسف نے وکھیا تے سامنے زلیخا دا شوہر عزیز مصر کھڑا، انہیں اس طرح کر کے نا شک دی نگاہ نال یوسف تے زلیخا وال وکھیا تے زلیخا نے یوسف وال اشارہ کر دیتا، انہیں میری عزت حملہ کی تے معاذ اللہ۔ عزیز مصر نے جدو یوسف وال ویکھیا تے قریب ایک پنگوڑا تے اس پنگوڑے چ چھوٹا جا بچہ چند دن دا تے جھولا پیا جھولے۔ اللہ دے نبی یوسف علیہ السلام اس بچے وال اشارہ کر کے فرمان لگے، اوے بچیا او میری گواہی دیو، سچا کون ہے تے جھوٹا کون ہے؟ تے چند دن دا بچہ پنگوڑے چ بول پیا، بول کے پتہ کی کہنے لگا جے تے قمیص سامنے پھٹی ہے پھر زلیخا سچی ہے، تے جے کرتا پچھوں پھٹے پھر یوسف سچا ہے۔ کہنے لگا کہ بجائے بے کہ دیکھو نا زلیخا دے قریب جو یوسف آئے تو زلیخا اپنے بچن واسطے حملہ کیتا تے قمیص سامنے پھاڑی، تے جے یوسف دوڑے نے تے زلیخا نے پچھو پھڑے آئے تے پھر پچھو پھٹی گئے تے پھر یوسف سچے نے، انہیں دیکھا تے قمیص پچھو پھٹی سی، انہیں آکھا یوسف سچے، پھر بھی یوسف نے جیل چ قید کر دیتا۔ یہ مطلب ہے کدے کدے سچے بھی قیدی ہو جاندے نے، سچے بھی کدے کدے قیدی ہو جاندے نے۔ میری ملت دے نوجوانوں، حضرت یوسف جدو مصر دے بادشاہ بنے نا، مصر دے بادشاہ قید پہ گیا، لوگوں نو کھانوں نہیں ملدا، لوگ آندے نے مال جمع کردے نے تے گندم تے دانے لے کے جاندے نے۔ ایک نوجوان آیا تو انہیں آ کے عرض کی تھی میری اتنی فیملی ہے تو میں نے بھی دانے دیو، آپ نے دے حصے دے مطابق دیتے، تو انہیں آکھا میری فیملی دے مطابق دانے تھوڑے نے میں نے ہور دیو، فرمایا پتر جڑا حصہ باندھا میں تینوں دے دیتا ہے، انہیں اس تو زیادہ نہیں دینا۔ انہیں آکھا اللہ جپال جڑی میں تو انہوں گل سنانی ہے نا، وہ گل سن کے تو سا میں نے میری مرضی دا دینا ہے، فرمایا گل سنا۔ انہیں آکھا یاد ہے جدو زلیخا تو اٹھے پیچھے دوڑی سی، فرمایا یاد ہے، یاد جو تو اٹھی قمیض پھٹ گئی، فرمایا یاد ہے، یاد ہے پگوڑے چک بچہ سی، فرمایا یاد ہے، یاد ہے جو تو سا اشارہ کیتا، فرمایا یاد ہے، یاد جو سب بچے نے پنگوڑی توڑی گواہی دیتی، فرمایا یاد ہے۔ کہنے لگا او بچہ میں ہاں، او بچہ میں ہاں۔ اللہ دے نبی یوسف دی چیخ نکل گئی، رو کے فرمان لگے خزانے دے بوئے کھول دیو، جو چاندہ انہوں دے دیو۔ وہ اپنی مرضی دا لے کے ٹر گیا۔ اللہ فرمایا یوسف جڑے تیریاں پاکیزگیاں دیا گواہیاں دے وے تو
انہوں او دی مرضی دا دینا ہے تے جڑا میری پاکیزگی دیاں گواہیاں دے پھر میں انہوں اپنی مرضی دا دینا میری ملت دے نوجوانوں جے تسی چاہتے ہو رب تواڈی مرضی دا دے پھر انج کرو اپنے رب نال یاری لا لو اتھے ہر جتنے بھی نوجوان تے بزرگ نے ہر ایک دا دل کردہ میں جو چاہواں اوہی ہو جائے میں جو منگاں اوہی مل جائے میں جو چاہواں اوہی ہو جائے ایک کلیہ کوئی بڑا ڈاڈا نہیں ہے بڑا سوکھا جا کلیہ ہے جڑا اللہ والے دی سمجھے چاہ گیا میں تو انہوں سمجھا جاواں کسے صوفی دی زبان ہے یاد رکھیو مڑ یاد رکھیو اللہ فرماندہ بندیا جو میں کہنا وہ تو کری جا پھر جو تو آکھیں گا وہ میں کری جاواں پر شرط ہے پہلے تو وہ کر جو میں کہنا تو او کر جو میں کہنا اللہ رب العزت نے ارشاد فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما فرمایا او لوگ جنہ دیاں راتاں اپنے رب دی بارگاہ وچ قیام اور سجدے دی حالت وچ بیت جاندیاں نے قرآن مجید اندر اللہ کریم نے رات دے متعلق ارشاد فرمایا لِتَسْكُنُوا فِيهِ فرمایا اساں اس رات وچ سکون رکھے رات نو اساں سکون واسطے بنائے اسی دنیا دار اس سمجھنے ہیں کہ رات ہو رہی اللہ نے ساؤن لی بنائی ہے قرآن وچ اللہ نے ساؤن دا ذکر نہیں فرمایا سکون دا ذکر فرمایا سا رات نو سکون لی بنائے اساں دنیا دار رات سو کے گزارنے ہیں پر اللہ والے رات جا کے گزار دینے کسی نو راتی لیٹ کے بستر تے سکون مل دے تے کسی نو راتی مسلح تے کھلو کے سکون مل دے کسی نو راتی سو کے سکون مل دے تے کسی نو راتی جاگ کے سکون مل دے کسی نو راتی سکون وچ سکون مل دے اور کچھ اور نے جنہاں نو الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم او دی یاد وچ تڑپ کے پھڑ کے سکون مل دے تو سکون اپنا ہے رات پونے 3 ہو گئے تو تسی انج بیٹھے ہو کہ جویں ہون محفل شروع ہوئی تسی اپنے نرم گداد بستر چھوڑ کے آئے تسی اپنی نینداں قربان کیتیاں تسی اخراجات کر کے محفل تک پہنچ کے آئے اپنے ماں باپ مکان دکان اولاد تسی سوشل میڈیا سارا ٹک ٹاک فلمہ ڈرامے گانے سب کچھ چھوڑ کے اتھے محفل چاہ کے ادھی رات ویلے کیوں بیٹھے ہو ادھا مطلب ہے تو انہوں عشق دی رمز دی سمجھ آ گئی تو انہوں سکون انہوں ساری چیزاں چا نہیں ملیا جڑا تسی ذکر مصطفیٰ وچ لیبن واسطے آئے ہو گرامی قدر حضرات انسان کل کوٹھی ہوئے کار ہوئے بنگلہ ہوئے بینک بیلنس ہوئے پر دل چو سکون ہی نہ ہوئے تے کس کم کوٹھی تے کار ہوئے ککھاں دی کلی ہوئے سکون ادھا مطلب ہے اصل دونوں سکون ہے تو تسی بالکل ٹھیک جگہ آئے ہو میں دیکھ رہے ہیں کہ سارے نوجوان محفل کروان والے بھی نوجوان تے محفل تے آن والے بھی زیادہ نوجوان ہیں او دو بابے میں ویکھے وزیر آباد ماشاءاللہ آئے نے ہر محفل تے پہنچ دیں اللہ کریم انہوں دا بھی ہونا قبول فرمائے انہوں میرا دل کر دے کہ شب برات پرسو آ رہی ہے نالے میں نوجوانوں نے شب برات دی تیاری کرا دے ماں انہاں دے والد گرامی گئے انہاں دی اسال ثواب علی ایک گل میں تو انہوں باپ دی عظمت حوالے نال بھی سنا دے ماں اتو ایک آواز آئی کہ سلطانو شان اولیاء بھی سنائے ہو وہ بھی سنا دے ماں اپنے وقت دے بچ رہ کے میں انشاءاللہ 2-4 باتاں توڑے گوش گزار کرنیاں نے میں نے پتہ ہے وان صاحب نے میں نے کہنا سید ہزارہ پاک دی شان پاک بھی سنائے ہو وہ بھی انشاءاللہ اپنے وقت دے وچ سناواں گا ایک باری اچھی سے سبحان اللہ فرماؤ تو میں پڑھا قرآن بھائی اے میں بیڑی بیٹھا نا اور اچھا بولو سبحان اللہ اے بکلاں کھولو نال دے بیلی دا ہاتھ پکڑو تو اچھا کر کے نہیں اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے اسٹیج والے انہاں کو صحیح نہیں بولے جا رہے تسی بولو بولا سبحان اللہ یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے اس رمضان شریف مدینہ طیبہ حاضری ہو جائے تے عمرہ بھی کر کے آوے ہون جڑا اس تو اچھا بولے سارا ٹبر رمضان شریف مدینہ گزار کے آوے یا اللہ جڑا کھڑا ہے یا بیٹھا ہے جتھے بھی یہ ہاتھ جو کہ سبحان اللہ فرمائے اج رات خواب وچ کملی والا آپ تشریف لے آوے تیرا کی جاندہ جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے انہوں سنیے قرآن اللہ نے رجا فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض والذین یبیتون لربہم سجدا وقیاما
الیہ تبتیل۔ 4 آیات میں قرآن دیا پڑھیاں تے چاروں دا ترجمہ کسے بابے کو کرواواں تے اس بابے نے آکھیا سی کہ لگی والیاں دی اکھ نہیں لگ دی، اے رفیق تو تارے گندا رہو، پردیس جنہاں دے باہی گئے او کرما مارے نہیں سوندے۔ پورا قرآن پڑھ کے دیکھ لو نوجوانوں، اللہ نے پورے قرآن وچ کدھر سون والے دی تعریف نہیں کیتی، اللہ نے جدو کیتی قرآن چ جاگن والے دی تعریف کیتی ہے۔ من لا یقوم اللیل لیس من الصالحین الکاملین، جڑا راتاں نوں اٹھ کے قیام نہ کرے کدے صالحین تے کاملین جو نہیں ہو سکدا۔ اور میں تے اکثر اس جملہ کہنا کہ عشق پاویں مجازی ہوئے یا حقیقی ہوئے، محبوب راتاں نوں ہی ملدے نے، اور میرے جملے تے شب معراج گواہے کہ محبوب راتاں نوں ہی ملدے نے۔ اللہ فرماندا ہے بندیا جے میں تیرا محبوب ہاں تے مینوں ملنا ہی تے راتی اٹھ، سینہ تم ولا نوم، جدو سارا جگ ستا ہوئے ایک تو جاگدا ہوئے ایک میں جاگدا ہوا، اس ویلے سجدے تے رکوع چ نیواں ہو کے تو آکھے سبحان ربی العظیم سبحان ربی الاعلی۔ اب ایک لے میں نیواں تو عظیم، میں نیواں تو اعلی، میں نیواں تو اونچا۔ اللہ فرماندا ہے ادھی رات ویلے میری بارگاہ چ نیواں ہو کے مینوں اونچا کھیا کر، میں تینوں سارے جگ تو اونچا کر دے گا۔ اجازت ہوئے تے دا ترجمہ پیر باہو کلو کروا کے دیواں۔ اور ساؤنڈ والے میرے بل بھی دھیان کرو بھئی، اچھی سبحان اللہ فرماؤ سارے بھائی۔ میں نے پتہ رات دے 3 بجے بندہ سبحان اللہ کہن جو گا رہندہ تے نہیں، پر رات دے 3 بجے بندہ تقریر کرن جو گا بھی نہیں رہندہ۔ میں تیسری تقریر کرن لگا عشاء تو لے کے ہون تک سیال کوٹ ساں تے سیال کوٹیاں دا دا لگے انہاں آکھیا چلو اج سیال کوٹ نے تے واہ ساریاں تقریراں کٹھیاں کروا لو، تو میں حاضر خدمت ہو گیا۔ ہن حاضرین محتشم میں تانوں شب برات دی تیاری کراواں۔ عارفاں دے سلطان نے فرمایا راتی رتی انہاں نیند نیاوے دنیں بہت حیرانی او عارف دی گل عارف جانے کی جانے نفسانی عبادت خود حاصل پھیری تیری ضائع گئی ہے جبانی ہوں میں قربان انعاتی باہوں جنا ملیا پیر جیلانی۔ اللہ فرماتا رات سو کے گزارن والے کدے رات میرے لئے بھی گزاریا کر۔ اج دا نوجوان ٹک ٹاک تے فیس بک تے ساری رات جاگ دے، چوکاں چ کھلو کے ساری رات جاگ دے، فیکٹری اوور ٹائم لگانا ہوئے نیند نہیں آؤندی، گھر چ بیماری آ جائے نیند نہیں آؤندی، کاروبار چ گھاٹا پہ جائے نیند نہیں آؤندی۔ اللہ فرماتا ہے یاراں نے بھی جاگ لینا ہے، کاروبار لے بھی جاگ لینا ہے، بیماری لے بھی جاگ لینا ہے۔ اللہ فرماتا ہے سارے لے جاگ لینا ہے، کدے رب لے بھی جاگ لیا کر۔ آ رات آ رہی جاگن دی، قبر دے نیچے جا کے نا قبر زمین دے نیچے انہا سونا ہی کسے جگانا ہی نہیں، ساری زندگی قیامت تک ستیا رہنا ہے۔ اس واسطے اللہ والے فرماتے ہیں زمین دے اتے جاگ جا کے تے زمین دے نیچے آرام نل سو جائیں، قیامت تک کسے نہیں جگانا۔ باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ اجداء پاکیزہ اجتماع بسلسلہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعنوان گل ساری سرکار دیئے آپ دس گاؤں بیڑ سیالکوٹ دے اندر انعقاد پذیر ہے۔ شکر گزاراں اج دی اس محفل مبارکہ دے تمام بانیان دا جناب ملک عاطف گلزار اوان صاحب، ملک زین، ملک عمیر، ملک اویس، ملک عمر صاحب، ملک وقاص، جناب ملک عبدالرحمن،
ان تمام عوان برادران ملک برادران نے اس محفل مبارکہ دا بڑے ترک و احتشام نال اہتمام و انصرام فرمایا. میں نو اور آپ احباب نو ایک مرتبہ پھر بیڑ دی سرزمین تے رسول عربی دے ذکر خیر دا موقع میسر فرمایا. دعا ہے کہ رب تعالیٰ ساڑی سارے دی حاضرینوں اپنی بارگاہ مستجاب اور مقبول فرمائے. نبی کریم علیہ السلام دے والدین دا صدقہ اللہ انہاں نوجوان ملک زین اور انہاں دے والد گرامی جڑے وصال کر کے چند دن قبل انہاں دے درجات دی بلندی فرمائے. ملک عمیر صاحب جڑے اٹلی نے، عاطف صاحب بھی اور عمیر صاحب بھی، عاطف صاحب بھی اٹلی بیٹھے ہیں تو اللہ تعالیٰ انہاں دے والد گرامی دے درجات دی بلندی فرمائے. ملک زین صاحب دے اور انہاں دے بزرگوار اللہ انہاں دا سایہ سلامت رکھے. اللہ رب العزت رسول کریم علیہ السلام دا صدقہ بار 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 اس محفل و سجاوان دی توفیق نصیب فرمائے. وقت کافی گزر گیا. جناب حامد علی عوان صاحب نے اپنی نقابت دل پذیر نال توانوں اور منوں محظوظ کیتا. اللہ انہاں دے نطق وچ بھی برکات عطا فرمائے. قرب جوار تو تسی سارے جوک در جوک تشریف لے کے آئیو. رسول عربی صلی اللہ علیہ وسلم دا صدقہ اللہ سب دی حاضرینوں قبول فرمائے. اپنے رنگ وچ مصطفیٰ کریم دا رنگ ڈال لو، اپنے رنگ مکا کے حضور دی اتباع دا رنگ چڑھا لو. اللہ تعالیٰ میری توڑی حاضرینوں قبول فرمائے. پھر کدے آئے تے یا تیری لو جی ایک شیر کہندنے کے اچھا کیڑا کیڑا اتھے بیٹھ جو کیڑا کیڑا شام تو لے کے رات 3:30 بجے تک حضور دی یاداں دا دیوا بال کے بیٹھا سی. اس طرح کر کے ہاتھ کھڑے کر اس طرح میں ویکھنا کنے نہیں بلا کھڑا کیتا یاد تیری دا میں دیوا بالیا کہندنے شیر حضور دے گنبد خضرا دا تصور کر کے نا ان سارے مل کے میرے نال پڑھیے یاد تیری دا میں دیوا